تے جہنم میں ڈھال دیتے سچے نبی علیہ نیوے آج تانیت کرچا وفا والا محمد عرش کرسی سے بالا ہے باواب کا سبحان اللہ آگے اللہ ہی جانے مقام آپ کے ساتھ صدیق و فاروق ہے آپ کے ساتھ صدیق و فاروق ہے ارے ہے وہ جنت جہاں ہے قیام آپ کا سبحان اللہ اے ہے نبی محمد صلی اللہ علیہ وسلم ہے ربا باہر دے دھوڑا اتنا پاؤڈر نہ لوے تے جے لوی سبحان اللہ تے کہے سبحان اللہ صدقے وجہ کیا میرا نبی وفا والا استادی اجازت ہوئے تے بھی ایک وفا دا ساواں میرا نبی بڑا با وفا سچے کیا با وفا دنیا والو آج اتھا 8 ذوالحجہ استاد مکہ کی طرح ہے 9 ذوالحجہ استاد طالب صاحب میں رمضان دے اندر عرفات دے میدان وچ کڑامی مارچ دا مہینہ ہے ہن رمضان وچ گیا مارچ دا مہینہ ہا تے میں عرفات دے میدان وچ گیا کھڑا ہوں دھوپ اتنا تیز ہے میں کھڑ نہ سکتا ہوں تو میں ڈٹھے ایڈو رمضان تے ایڈو عرفات دا میدان شروع اوائل مارچ دی کھڑ نہ سکتا ہوں تو میں نگاہ چاہتے بھی سن 9 ہجری کو میرے مٹھے نبی نے حج کیتے ہے ربا مٹھا حج تے گیا کھڑے 9 ہجری کو حج فرض ہے اپریل کی دھوپے وہ بے وفا امتی میدان عرفات کا پتھریلی زمین ہے پتھر تے درے دھوپ ہوندی ہے والہولی دھوپ نسیندی کھڑی ہوندی ہے بڑی سخت دھوپ ہوندی ہے درے پتھریلی زمین تے یا ریتی زمین تے دھوپ ہوئے تے پتھر تے چاچی تے دھوپا پیا کریں آئے وہ دیکھ نبی محمد سبحان اللہ 14 سستی تھا بے وفا امتی میرا نبی کھڑے ایک حج میرے مٹھے نبی نے کیتے سر تے کپڑا قائدی کو احرام تے چادرہ پاتی کھڑے اور میرا نبی کھڑے یہ 8 گھنٹہ نہیں ہے 1 گھنٹہ نہیں 4 گھنٹے اپریل دی دھوپ میں سر تے کپڑا ہی کوئی نہیں احرام تے چادرہ تیرے واسطے میرا نبی ہنچو مہنگا کری سبحان اللہ وفائے محبت دیکھ ہندے حج دی قیمت ہی نہیں لیتا جن دی حج نے تیرا چہرہ بچا چھوڑے جن دی حج نے تیرا انسان بڑا چھوڑے سچ پہ چاہتا یا کوئی نا سبحان اللہ تو بے وفا تے گناہ کا با وفا آکھا ہوں مٹھے نبی اکھی چو ہنچ وہاں تے آکے او میری امت میری اکھی دٹھار نماز ہے میرے اکھی دی ٹھار نماز قرۃ عینی فی الصلاۃ ہوں تیرے واسطے ہنچو بہا تیرا چہرہ بچا چھوڑے تے نماز پڑھتے نبی دے اکھا نہیں مٹھا رہا سوچتا صحیح آج نیت کر نماز پڑھ سا انشاءاللہ کر سی جا تو سا پڑھ سو انشاءاللہ ہے میرا بھائی رب دا گھر آباد کھاتا ہوئے سجدے کر دنیا والوں کیا ہے مہنگائی دا طوفان خسرہ نہیں مہنگائی دا طوفان ہے دنیا کفر سے نہیں نکلی ایسا کھڑے نہیں بھی آندے مرزایا جس دنیا آتی ہے ایسا کھڑے بھلو نوکری دے تو چوکری دے تو گاجہ دے تو پیسہ دے تو کفر آدھے کرنچیے پیسہ ہے ایسا کھڑے دنیا دے خزانے نے پوچھا نہ تھی ایسا کھڑے تحجد دا خزانے سبحان اللہ گل سمجھ آئیے نا میرا نبی وفا والا کیا ہے بھائی میرا نبی اور دیکھ مٹھا نبی دنیا تو وینا بھی وفا سنی بے وفا امتیا جرے محبوب دے وجنر دا ویلا ہے آتے کو وفا میں سناما بیٹھا ٹائم مکوے سے جرے محبوب دے وجنر دا ویلا ہے نا وفا محمد سن
محبوب آرام درد تحلیل تے کھڑتے جوان تے کھڑ برنا کھڑے اما فاطمہ نال بیٹھی اما فاطمہ کاوڑ چکاتے آکے اوئے کھڑ دے دروازے تے کھڑ دے اجازت منگن والا جوانا تو کو پتہ نہیں میرا ابا بیمار ہے تو اجازت کھڑا منگ دائی میرے محبوب تے اکھ کھلی ہے فاطمہ دھڑکے کیک بیٹھ دے دی کیک دھڑکے دے دی بیٹھی پتہ نہیں ہے کون ہے ابا کون ہے یہ ملک الموت اسرائیل ہے یہ تیرے ابے دا مقام ہے یہ تا اجازت نہیں مانگتا ہے تا دروازے تے کھڑ تے اجازت کھڑا مانگ دے سبحان اللہ جرے آیا نا جبرائیل اسرائیل یہ محبوب مٹھے اکھے ملک الموت نسا روح الامین جبریل کتنے اکھے مٹھا چوتے اسوان کے عمدہ پہ جرے جبریل آیا نا میرے محبوب نے پہلا لفظ جرے پوچھا نا یہ نہ پوچھا حسین حسن فاطمہ یہ نہ پوچھا اکھے بلے امتی بابی جبریل ملک الموت آیا کرے ذرا تسلی تا دے جا مجھ میرے رب کڑوں پوچھا روح بعد کام کرائے پہلے دساؤ میرے بعد میری امت دا کیا مرضی سبحان اللہ واوے بے وفاوا مجھے نبی دنیا تو تیرا ابا بنے اولاد فکر مال دار بنے فیکٹری دے مارکیٹ دی فکر دنیا والو کئی کو اجڑتے زمینے دی فکر میرے محبوب کو اپنی گناہگار امت دی فکر مل امتی بادی جبرائیل سبحان اللہ وفات ایک میرے نبی دی واوے دیگرہ تے بے وفائی ہوں نبی نال کر چھوڑیے جے آپ حسین کو تقدیر دے حوالے کیتے حسین تو میرے نبی کو پیارا کاری طالب صاحب تھوڑے پوترے دے دوہرے تھوڑی کوتے اندر کھیر دے جو حسین تا آمنا دے لال دی چھاکی دے کھیر داوی سبحان اللہ دنیا والو بعد خوش نصیب ہو جنہیں دے کتھے دے میرا نبی سوار ہویا ہے بعد خوش نصیب ہو جنہیں نبی دے کتھے دے سوار ہوئے توجہ میرے والکرباوی نبی جنہیں کتھے دے سوار دیوے او پڑھتا ہے صدیق سبحان اللہ او پڑھتے سید صحابہ صدیق جیرا نبی دے کتھے دے سوار دیوے او پڑھتے چچنا تے جوانے دا سردار سبحان اللہ مقام تا دیکھ سچے